امام احمد ابن حنبل رحمہ اللہ تعالی وقت بادشاہ نے کیا قرآن پاک اللہ دی مخلوق ہے۔ امام صاحب رحمت اللہ علیہ فرمان لگے قرآن پاک اللہ دا کلام ہے۔ امام صاحب نو بڑا ستایا گیا اور امام صاحب نو بڑا دکھ پہنچایا گیا اور جیل دے اندر پہنچایا گیا۔ جیل دے اندر ایک کہن والا میرے کان دے وچ کہہ دیو قرآن پاک اللہ دی مخلوق ہے، میں بادشاہ دے کول وقت دے حکمران کول تہاڈی سفارش کراں گا اور تہاڈا مسئلہ حل ہو جائے گا۔ آپ فرمان لگے تو میرے کان دے وچ کہہ دے قرآن پاک اللہ دا کلام ہے، میں معاشر دے میدان دے اندر رحمان پاک دے کول تیری سفارش کراں۔ اج تسی اللہ دا شکریہ ادا کرو، اسی سارے اللہ دا شکریہ ادا کریے۔ قرآن پاک ساڈے کول ہے، حدیث پاک ساڈے کول ہے، اور نبی علیہ الصلوۃ والسلام دا سچا اسلام ساڈے کول ہے، نبی علیہ السلام دا پیارا دین ساڈے کول ہے، اور نبی علیہ السلام دی اعلیٰ تعلیم ساڈے کول ہے۔ میرے بزرگوں اور میرے دوستو، سویڈن دے اندر جو قرآن پاک دی توہین کیتی گئی ہے، اصل دے اندر اس طرح دے شیطان اور بے ایمان قسم دے لوگ جڑے نے ساڈے ایمان نو دیکھنا چاہتے نے، ساڈی غیرت نو دیکھنا چاہتے نے۔ قرآن پاک جلا کے سانو دکھ پہنچا کے اور ساڈے سینیاں دے اتے آریاں چلا کے اور سانو دکھ پہنچا کے ساڈی غیرت ویکھنا چاہتے نے۔ مسلمانہ دے اندر اسلامی غیرت کتنی ہے میں سمجھنا الحمدللہ ثم الحمدللہ۔ قرآن پاک دے بارے فوج کیا، پولیس کیا، افسران بالا کیا، اور ساریاں تنظیماں کیا، ساریاں جماعتاں کیا، گناہگار تو گناہگار اور کمزور تو کمزور مسلمان بھی تڑپ گیا اور انہیں کیا کہ ساڈی جان تے جا سکتی ہے مگر اللہ دے قرآن تے آنچ نہیں آ سکتی، محمد پاک دے فرمان تے آنچ نہیں آ سکتی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ایک بات بڑی قابل غور ہے کہ تورات نو منن والا وہ انجیل دے خلاف ہے، اور انجیل نو منن والا تورات دے خلاف ہے، اور تورات نو منن والا زبور دے خلاف ہے، اور انہاں دے بارے گلاں اور کوئی ایک نبی نو ماندا دوسرے نو نہیں ماندا، اور کوئی دوسرے نبی نو ماندا اور تیسرے نو نہیں ماندا۔ پر میں صدقے جاواں سید الانبیاء امام الانبیاء احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تو جو پاک پیغمبر علیہ السلام نو ماندا ہے اور جو نبی علیہ السلام دا کلمہ پڑھدا ہے، اور تورات نو بھی ماندا ہے، اور زبور نو بھی ماندا ہے، وہ انجیل نو بھی ماندا ہے، وہ ساریاں صحیفیاں نو ماندا ہے، اور میرے دوستو وہ سارے نبیاں دیاں امتاں نو ماندا ہے۔ اور اس تو اگے سنو الحمدللہ ثم الحمدللہ، ہر انسان دا وہ خیال کردا ہے، ہر چیز دا اونوں اپنی جگہ تے سمجھدا ہے، وہ گوانڈیاں دا احترام کردا ہے، وہ پرندیاں دا احترام کردا ہے، وہ جانوراں دا خیال کردا ہے، اور نبی علیہ السلام نو منن والا ساریاں نو ہی مندا ہے، حتیٰ کہ اس طرح مندا ہے اگر کوئی کیڑی انہوں نظر آ رہی ہوئے وہ دے اتے جان بوجھ کے پیر نہیں رکھدا، وہ سمجھدا ہے کہ میں احمد مجتبیٰ دا امتی ہاں، محمد مصطفیٰ دا امتی ہاں صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے دوستو، اسی نبی علیہ السلام دی ذات پاک دے منن والے ہاں، آپ تے اللہ نے قرآن نازل فرمایا، اور اگر کوئی آج قرآن دی توہین کردا ہے وہ اپنے آپ دا بیڑا غرق کردا ہے۔ اگر قرآن پاک نو کوئی پھاڑدا ہے وہ اپنا سر پھاڑن دے مترادف ہے۔ اگر کوئی قرآن پاک نو توہین کردا، قرآن دی اپنے آپ دی توہین کر رہا ہے۔ دوستو،
قرآن قیامت دیاں دیواراں تک چمکدا رہے گا۔ اگر کوئی مسجد نماز پڑھنے واسطے نہ آئے مسجد چمکدی رہے گی۔ اگر کوئی قرآن پاک نہ پڑھے قرآن پاک چمکدا رہے گا۔ اگر کوئی نبی علیہ السلام دی اطاعت نہ کرے سونے دی ذات چمکدی رہے گی۔ اگر کوئی مکہ مدینہ ویکھن لئی نہ جائے مکہ مدینہ چمکدا دمکدا رہے گا۔ میرے دوستو اگر کوئی اسلام نو قبول نہ کرے اسلام چمکدا اور دمکدا رہے گا۔ کوئی اللہ دا قرآن نہ پڑھے نہ منے جس طرح رحمان دا شان میرے دوستو چمک رہا ہے اور عرش برین تے رحمان میں صدقے جاواں طاقت عظمتاں والی ذات موجود ہے۔ اسی طرح ایک قرآن قیامت دیاں دیواراں تک موجود بھی رہے گا تے محفوظ بھی رہے گا۔ اگر کوئی دے نال وابستہ ہے اس دا نصیب بڑا اچھا ہے، اس دا مقدر بڑا اچھا ہے کہ اس ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین۔ اللہ اس کتاب دے نال قوماں نو بلندی عطا فرماندے نے اور اے دے نال قوماں نو پست کر دیندے نے۔ جیڑی قوم قرآن دے نال مل جائے قرآن دے نال وابستہ ہو جائے قرآن دے نال جڑ جائے قرآن نو منے قرآن تے عمل کرے قرآن پڑھے قرآن پاک پڑھائے اور قرآن پاک نو اپنائے اور اے دے مطابق اپنی زندگی بسر کرے، کائنات دا رحمان جیڑا ہے وہ اس جہان وچ بھی اس قوم نو بلند کرے گا اور معاشر دے میدان وچ بھی اس قوم نو بلند فرمائے گا، کیونکہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دا فرمان پاکے من خیرکم من تعلم القرآن وعلمہ۔ میرے دوستو ایک کلام تے بڑی عظمت والی شے اور بڑی عظمت والی کتاب ہے۔ حافظ صاحب گل سنا رہے سن، برادرم عزیزم محترم مکرم حافظ محمد عباس صاحب شیخ پوری مبلغ اسلام جنہاں دے نال علامہ صاحب پیار کردے سن، یزدانی صاحب پیار کردے سن اور حافظ پروفیسر محمد سعید صاحب ملن واسطے گھر تشریف لے آئے۔ میرے دوستو اج بھی سارے علماء کرام انہاں دا احترام کردے نے، فرماندے نے۔ میں علامہ صاحب نو نا ایک گل کر بیٹھا کہ حضرت شیخ پوری صاحب نے جمعیت اہل حدیث نو چھڑ دیتا ہے۔ علامہ صاحب فرمان لگے بزرگاں دے بارے گل نہ کریا جے، انہاں کدی پیسے لے کے کوئی تنظیم اور جماعت نہیں بدلی، انہاں دے بارے گل نہ کریا جے۔ اور دوسری بات فرمان لگے میں انہاں دا بڑا احترام کرنا، اور تیسری بات فرمان لگے میں انہاں دے خلاف گل نہیں سن سکدا۔ وہ جدو ساڈے سیال کوٹ تشریف لے آندے سن نا تے میں انہاں دے جلسے وچ صفاں وچھاندا سا، میں شیخ القرآن دا بڑا ہی احترام کرنا۔ میرے دوستو اور میرے بزرگوں بات یہ ہے جیڑا شخص شیخ القرآن دا اتنا احترام کردہ ہوئے اور رب دے قرآن دا کتنا احترام کردہ ہوئے اور رب رحمان دا کتنا احترام کردے ہونگے۔ میرے برادر محترم جناب اللہ دے فضل و کرم دے نال بلال صدیق باجوہ صاحب اور میرے بھائی جان گرایا صاحب حفظہ اللہ تعالی آج اس پروگرام دے اندر الحمدللہ تشریف لے آئے، اور جڑے احباب بیٹھے نے اپنی کوئی دنیا دے معاملے واسطے نہیں، اپنی بلے بلے واسطے نہیں، اپنی بیجا بیجا واسطے نہیں، اور اگلی بات بھی سن لو تنظیم واسطے نہیں، اگلی بات بھی سن لو جماعت واسطے نہیں، اسی تنظیم واسطے نہیں آئے، اسی اللہ دے دین واسطے آئے ہیں، اسی جماعت واسطے نہیں آئے، عرش والی ذات دے واسطے آئے ہیں۔ کائنات دا رب راضی ہو جائے جیڑا رب ایڈا مہربان ہے۔ ہر شے دی لوگو تصویر الگ، مالک کتنا مہربان ہے۔ ہر شے دی لوگو تصویر الگ، ہر میوے دی تاثیر الگ، ہر گل دی یارو خوشبو جدا، سبحان اللہ سبحان اللہ۔
او جو چاہے سو پیدا کرے اے ساڈی سمجھ تو گل پرے کریے کس طرح اس دا شکر ادا سبحان اللہ تے بڑی بات سن والی جے سیال کوٹ والیاں منظور نو بلایا اے رحمانیہ مسجد وچ منظور اج آیا ہے مسجد وچ بیٹھے نے محبان مصطفیٰ سبحان اللہ مینوں بات یاد آئی حضرت علامہ شہید رحمت اللہ علیہ دی لارنس روڈ تے نا لاہور رمضان دا مہینہ ایک یوتھ فورس دے نوجوان نو کہنے لگے اور پھڑ یار صاف پھڑ جلدی کر جلدی وچھا ادھروں پھڑ صاف اور ایک نوجوان آ گیا علامہ صاحب جی تسی رہن دیو میں وچھانا اسی وچھانے ہاں علامہ صاحب تسی رہن دیو تے علامہ صاحب آپ دیدہ ہو گئے اکھاں چوں آنسو آ گئے اوے صفاں وچھا کے انہاں صفاں تے بہ کے تے رحمان کولوں اج عزتاں لیاں نے اج انہیں عزت دے چھڑی تے صفاں وچھانیاں چھڑ دئی آئے ہائے ہائے میرے دوستو ایویں دنیا علامہ رحمت اللہ علیہ نے یاد نہیں کر رہی تو میں جڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا اللہ سبحانہ و تعالیٰ نے اس قرآن پاک نو بڑی عظمتاں دے نال نوازیا اپنی تعریف کی تھی رب ذوالجلال نے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب خالق کائنات نے فرمایا ساریاں تعریفاں اس اللہ دیاں ساریاں حمداں ساریاں ثناواں اس اللہ دیاں ساریاں وڈیائیاں اس اللہ دیاں ساریاں اونچائیاں اس اللہ دیاں جس اللہ نے ساری کائنات وچوں اپنے پیارے تے آلہ بندے دے اُتے کتاب نو نازل فرمایا ہے دیکھو مالک دیاں تعریفاں اور میرا مالک دسنا کی چاہتا ہے مالک ایک کائنات دسنا چاہتے نے کسے نو نبی بناواں تے میری مرضی صحابی بناواں تے میری مرضی قاری القرآن بناواں تے میری مرضی مبلغ اسلام بناواں تے میری مرضی کسے نو حافظ قرآن بناواں تے میری مرضی مفکر اسلام بناواں تے میری مرضی مفسر قرآن بناواں تے میری مرضی محدث زمان بناواں تے میری مرضی شیخ القرآن بناواں تے میری مرضی اور کسے نو اپنی جنت دے اندر اپنا مہمان بناواں تے میری مرضی اور قرآن پڑھ دیاں ہویاں قاری عبدالمتین اصغر صاحب جیسے بندیاں نو موت دیاں میری مرضی قاری نوید الحسن لکھوی صاحب قرآن پڑھ دیاں موت دیاں تے میری مرضی اور میاں محمود عباس صاحب جیسے بیت اللہ دا طواف کر دیاں ہویاں میں جان جیڑی روح قبض کر لواں میری مرضی فرمایا اے میری مرضی ہے دھماکہ لاہور دے اندر ہوئے اور طیارہ ریاض دے وچوں لین آئے اور جیڑا جنازہ ہے وہ مسجد نبوی دے اندر ہوئے تے قبر جنت البقیع دے اندر ہوئے سارے بولو ایک دیاں مرضیاں نے اللہ احکام الحاکمین دیاں مرضیاں مالک کائنات دیاں مرضیاں رب ذوالجلال دیاں مرضیاں ایتھے میں اور ایک بات تواڈے گوش گزار کرنا چاہنا نبی علیہ السلام نے ارشاد فرمایا آپ فرماندے نے اقرأ القرآن لوگوں قرآن پڑھیا کرو لوگوں قرآن پڑھیا کرو اقرأ القرآن قرآن پاک دی تلاوت کریا کرو فَإِنَّهُ يَأْتِي يَوْمَ القیامہ شفیع لِأَصْحَابِهِ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قرآن پڑھیا کرو قرآن پاک دی تلاوت کریا کرو قرآن پاک پڑھیا کرو ایک قیامت والے دن پڑھن والیاں دے حق دے اندر سفارشی بن جائے گا اللہ سانو پڑھن والا بنا دے اللہ سانو قرآن پڑھن والا بنا دے اور میں تھے
یہ بات بھی تواڈے گوش گزار کراں کہ سب تو پہلا رب رحمان نے قرآن پاک دی تلاوت فرمائی ہے۔ سب تو پہلا سیال کوٹ والیو رب رحمان نے قرآن پاک دی تلاوت فرمائی ہے۔ میں صدقے جاواں پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، آپ فرماندے نے کہ اللہ سبحانہ و تعالیٰ نے سورت طٰہٰ اور سورت یاسین دی تلاوت زمین و آسمان دے بنان تو 1000 سال پہلا اللہ کریم نے سورت طٰہٰ اور سورت یاسین رب رحمان نے فرشتیاں نو آپ پڑھ کے سنائی۔ سبحان او یار خوش ہو جاؤ، آج جڑے قرآن پڑھن والے نے نا انہاں نال پیار کریا کرو، انہاں قاریاں نال پیار کریا کرو، حافظاں نال پیار کریا کرو، طالب علماں نال پیار کریا کرو۔ اور عابد سلمان روپڑی صاحب مبلغ اسلام خطیب اسلام ہر دل عزیز شخصیت اس مسجد دے خطیب جڑے تانوں رب دا قرآن سناندے نے، انہاں ہونی فون کر کے تانوں ساریاں نوں سلام آکھیا ہے، نال ہی انہاں نے فرمایا ہے دعا کریا جے اللہ مسجد دی انتظامیہ نوں سلامت رکھے، نال ہی انہاں نے فرمایا ہے دعا کریا جے اللہ رحمانیہ مسجد نو ہور آباد فرمائے۔ اللہ ایتھے اور رونقاں لائے، آمین آکھو۔ میرے دوستو، میرے بزرگو، اے او شہر ہے جے شہر دے وچ علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ اور علامہ اقبال رحمت اللہ علیہ، دوستو دونوں علامیاں دا شہر ہے۔ ایک علامہ بادشاہی مسجد دے میناراں دے تھلے سائے دے تھلے آرام کر رہا ہے، اور دوسرا علامہ میرے دوستو مسجد نبوی دے میناراں دے سائے دے تھلے آرام کر رہا ہے۔ مالکا میں تیری تقسیم تو صدقے جاواں، تیرے فضل تو قربان جاواں، تیری رحمت تو صدقے جاواں، مالکا میں تیرے فیصلیاں تو صدقے جاواں۔ اے تیری تقسیم ہے اللہ، تو اگر چاہے تو قطرہ قطرہ کو سمندر کر دے، اللہ تو اگر چاہے تو یتیموں کو پیغمبر کر دے۔ سارے مل کے بولو مرضی کی دی چل دی، مرضی کی دی چل دی ہے اللہ سبحانہ و تعالی دی مرضی چل دی ہے۔ اور میں تو انہوں اپنے بارے بات دسنا چاہنا، 47 سال تو اللہ پاک نے اپنے دین دی نوکری واسطے پسند فرمایا ہے۔ مینوں جو مرضی کہو، میرے بارے جو مرضی لکھو، اعلان کرو۔ بار بار میرے بھائی جان کہہ رہے سن مولانا صاحب آئے نے، مولوی منصور آیا ہے، مگر میں تو انہوں اپنی اوقات دسنا چاہنا میں کیا ہاں، دھیان نال سن لو۔ ویران زندگی تھی اور میں خاک چھانتا تھا، ویران زندگی تھی اور میں خاک چھانتا تھا، اللہ تیرے قرآن سے پہلے مجھے کون جانتا تھا۔ اللہ تیرے قرآن تو صدقے جاواں، مالکا تیرے قرآن تو صدقے جاواں، تیرے قرآن تو صدقے جاواں۔ دھیان نال سننا، حافظ جاوید اقبال گرایا صاحب بات بڑی سن والی جے۔ میرے دوستو ساڈی عزت رب دے قرآن نال، ساڈی عزت پاک پیغمبر علیہ السلام دے فرمان نال، جدی قسمت وچ قرآن تے حدیث ہو گئی، بخشے رب نے گناہ سمجھو عید ہو گئی۔ ایک باری پھر آکھو 1000 سال پہلا زمین و آسمان دے بنان تو 1000 سال پہلا اللہ رب رحمان نے میں صدقے جاواں فرشتیاں نو سورت طٰہٰ اور سورت یاسین سنائی۔ اگر کوئی اج قاری پڑھے، کوئی حافظ پڑھے، کوئی چودھری جناب، کوئی شیخ قرآن پڑھے، اور کوئی غریب قرآن پڑھے، کوئی امیر قرآن پڑھے، اور کوئی علامہ قرآن پڑھے، کوئی حافظ قرآن پڑھے، کوئی مبلغ اسلام قرآن پڑھے، ویکھ کے خوش ہویا کرو، اے تے رحمان والا کام کر رہا، نبی سلطان والا کام کر رہا ہے۔ رحمان نے کلام سنایا، رحمان نے سورت طٰہٰ
بسم اللہ الرحمن الرحیم طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقی الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوی۔ او کیسا پیارا سما ہوئے گا جو رب رحمان نے پڑھیا ہوئے گا اس سورت نو۔ حافظ عباس صاحب پڑھن سانو سکون آئے تے جی اللہ دی ذات پڑھے کیا سما ہوئے گا۔ منصور پڑھے منصور نو خود سکون آئے۔ جدو غفور سونے نے پڑھیا ہوئے گا ادو کیا سما ہوئے گا۔ اگے سن لو ذرا توجہ دے نال، عبد الغفور تے عبد الشکور پڑھے تے بڑا مزہ آئے۔ میں صدقے جاواں جدوں حضور سونے پڑھ دے سن، پھر آکھو سبحان اللہ۔ اللہ کریم نے سورۃ طٰہٰ پڑھی اور اس تو اگے سنو ذرا سورۃ یاسین دی تلاوت فرمائی رب رحمان نے۔ بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤہم فہم غافلون۔ رب رحمان نے سورۃ طٰہٰ اور سورہ یاسین دی تلاوت فرمائی اور اگے لفظ سنیا جے فرشتیاں نے سن کے پتہ کی آکھیا، او لفظ سن لو، فرشتیاں دے الفاظ سن لو۔ فرشتیاں دے الفاظ کہن لگے طوبیٰ لأمۃ، آج جڑی امت بیٹھی ہے سبحان اللہ، طوبیٰ لأمۃ، اس امت نو مبارک ہوئے جدے اتے قرآن نازل ہوئے گا، جنہوں اے قرآن ملے گا۔ انہاں دلاں نو مبارک ہوئے جنہاں دلاں وچ اے قرآن ہوئے گا۔ اس تو اگلے الفاظ سنیا جے ملائکہ دے، طوبیٰ مبارک ہوئے انہاں زباناں نو تتکلم بہذا جیڑیاں زباناں اے قرآن پڑھن گیاں۔ تسی کڈے نصیباں والے ہو، کڈے نصیباں والے۔ اچھا یہ گل ہو گئی رحمان دی 1000 سال پہلا زمین و آسمان دے بنان تو پہلا رحمان نے یہ 2 سورتاں فرشتیاں نو سنائیاں۔ ہن وہ منظر بھی ذرا لیاؤ ہاں سامنے کہ جنت دے اندر رب رحمان سورت الرحمان دی تلاوت آپ فرمان گے سبحان اللہ۔ ایک باری پھر آکھو بسم اللہ الرحمن الرحیم، غور کرے آجے توجہ فرمایا جے بسم اللہ الرحمن الرحیم الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر یسجدان۔ رب رحمان جنت دے اندر جناب سورت الرحمان دی تلاوت سنان گے۔ جنت کیڑی؟ او جنت جی دے وچ ہمیشہ جوانی، او جنت جی دے وچ ہمیشہ جوانی، جی دے وچ مچھلی دی پہلی مہمانی۔ او مچھلی کھان والے ہون تے سبحان اللہ کہہ چھڑو، گل بڑی سن والی جے سیال کوٹ والے ہو پروانے ہو تڑپ جاؤ، گل سننا ذرا۔ او جنت جی دے وچ ہمیشہ جوانی، جی دے وچ مچھلی دی پہلی مہمانی۔ او جنت جی دے وچ زمردہ زمیناں، زمیناں تے وچھیاں سبز رنگ کلینا، زمیناں تے وچھیاں، میں صدقے جاواں زمیناں تے وچھیاں سبز رنگ کلینا۔ او جنت جی دے وچ نعمتاں بے شماراں، او جنت جی دے وچ بہاراں ہی بہاراں، او جنت جی دے وچ بہاراں ہی بہاراں، او جنت جی دے وچ نعمتاں بے بہانے،
اے فرمایا سانو سونے مصطفیٰ نے. مل کے پڑھ لو سارے صلی اللہ علیہ وآلہ وسلم. اس واسطے میرے دوستو اور میرے بزرگوں غور کرنا ذرا. اس تو بعد تو انہوں ایک اور بات سناواں. سب تو پہلا جہان دے اندر کائنات دے اندر اگر اس قرآن پاک نو سب تو پہلا سنایا ہے پڑھیا ہے وہ میرے پاک پیغمبر علیہ السلام نے پڑھے صلی اللہ علیہ وآلہ وسلم. کس طرح سنو ذرا. بسم اللہ الرحمن الرحیم. اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق. اقرأ وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم. سبحان. ایسا سونے رب دا کلام ہے, ایسا مالک کائنات دا پیارا کلام ہے. بسم اللہ الرحمن الرحیم. الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ. ایسا پیارا کلام ہے, بے عیب کلام ہے, لا ریب کلام ہے, بے مثل تے بے مثال کلام ہے. میں صدقے جاواں سارے نواباں دا نواب کلام ہے. اگے سنو اے وہاب دا کلام ہے, سارے کلاماں دا نواب کلام ہے. اے او دیتے سنو اے سارے نواباں دا کلام نواب ہے. اے اس سونے تے نازل ہویا جی دے سر مبارک تے ختم نبوت دا تاج ہے. ماشاءاللہ بلال صدیق باجوہ صاحب تو انہوں جگہ دیتا تسی اگے ہی بڑے جاگ رہے سو. پر گل سنیا جذرا میں صدقے جاواں پاک پیغمبر علیہ السلام ختم نبوت دا سالار آیا. ایک باری پھر آکھو ٹھنڈی مسیت چ بہ کے بھی نہیں پہ بول دے آکھو سبحان اللہ. ماشاءاللہ ویکھو مسجد اے سی لگے نے, مسجد ٹھنڈی الحمدللہ. ایتھے میں تو ایک گل اور بھی سناواں سیال کوٹ والیو. مسجد ایڈی پیاری, مسجد ایڈا پیارا رب دا گھر. جنت دا باغ بڑا سونا ہے. جنت دا باغ نبی علیہ السلام نے فرمایا مسجداں جنت دے باغ نے. پہلے اے حصہ ہوندا سی, ہن ماشاءاللہ اس تو اگے وڈا حال رب نے تواڈے کولوں بنوا دیتا ہے. میں تانوں مبارک دیندیاں ہویاں اے بات سنا چاہنا. جس جنت دا باغ ایڈا پرسکون ہے, جنت کیسی ہوئے گی؟ آئے ہے جنت کیسی ہوئے گی؟ ملک صاحب, ملک دا کی نام میرے یار, ملک عثمان صاحب ادھر دھیان کرے ذرا غور کرنا. نبی علیہ السلام دا فرمان پاک سننا. مالا عین رات ولا اذن سمعت ولا خطر علی قلب بشر. سبحان وامو گمان تو زیادہ سونی جنت, اور میرے دوستو تصورات تو زیادہ سونی جنت اور کسے بشر نے نہیں ویکھیے ہو جی جنت. ساڑھے دل دے اندر کدی تصور تے کدی خیال بھی پیدا نہیں ہویا. ساڑھے تصورات ساڑھے وہم و گمان تو سونی جنت. سبحان میرے دوستو اور بزرگوں, وہ کیسا سما ہوئے گا کہ رب رحمان جنت صورت الرحمان سنان کی. اور سونے نبی علیہ السلام نے سب تو پہلا قرآن پاک دی تلاوت فرمائی. اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم. اور ایک گل سنیا ذرا, کافراں نے آکھیا جدوں محمد قرآن پڑھے صلی اللہ روڑا پا دیا کرو, شور مچا دیا کرو تاکہ انہاں دی بات سنی نہ جائے, انہاں دی گل کوئی نہ سنے.
काफर भी समझते सन, काफर भी मानते सन मुहम्मद सारी कायनात तो सोने सल्लल्लाहु अलैहि वसल्लम, सारे जहान तो सियाने सल्लल्लाहु अलैहि वसल्लम, आवाज़ सारी कायनात दे नालों सोहनी सल्लल्लाहु अलैहि वसल्लम, अंदाज मुबारक सारी कायनात तो सोना सल्लल्लाहु अलैहि वसल्लम, और बेहतरीन खिताब पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा, हुसन बेमिसाल, हुसैन बड़े और जमील बड़े और दना बड़े, बावफा बड़े, मैं सदके जावा बड़े प्यारे खतीब और बड़े पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम हयादार। काफर भी समझदे सन जिन्हें मुहम्मद कोलों कुरान सुन लिया उन्हें कुरान दा परवाना बन जाना है, उन्हें मुहम्मद दा दीवाना बन जाना है सल्लल्लाहु अलैहि वसल्लम, क्योंकि पाक पैगंबर अलैहिस्सलाम नू रब ने इतना शान और इतना मर्तबा अता फरमाया, ऐसी हुसीन और जमील आवाज़ अता फरमाई। पता जी ना जिन्ना ने कुरान सुनिया ते नबी अलैहिस्सलाम ने सुनाया, मिल के आखो सुबहान अल्लाह। जिन्ना दी जमात ने नबी अलैहिस्सलाम कोलों कुरान सुनिया और फिर कुरान दा असर की होया सुनिया जरा बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम कुल ऊहिया इलैया अन्नहुस्तमा नफरुम मिनल जिन्न फकालू इन्ना समेना कुरानन अजबा यहदी इलर रुश्दे फामन्ना बि वलन नुश्रिका बिरब्बिना अहदा। कहन लगे असा अजब ही कलाम सुने हैं, अजब ही कलाम सुनिया है। ये कलाम जेड़ा है ये हक दी तरफ रहनुमाई करदा है, सीधे राह दी तरफ रहनुमाई करदा है। असा अज कुरान सुन लिया है, असा शिरक नहीं करना, अज दे बाद शिरक दे नेड़े नहीं जाना। ए काफर जेड़े ने ना ये क्यों तोहीन करते हैं कुरान पाक दी? ये बड़े बगारत ने, ये बड़े बदमाश ने, ये बड़े उल्लू ने, बल्कि बड़े उल्लू दे पट्ठे ने। और इन्हां कोलों खैर दी तवक्को रखना, काफरां कोलों खैर दी तवक्को रखना बाजवा साहब इसे तरह ही है जिवें संडे वाले घरों लस्सी दी उम्मीद रखण वाली गल है। ये बड़े बदमाश ने, ये बड़े चवल होंदे ने दोस्तों। ये चूँकि बुराई बेहयाई करते हैं और कुरान बुराई तो मना करदा है, झूठ तो मना करदा है, कुफर तो मना करदा है, न शुक्री तो मना करदा है, बेगैरती तो मना करदा है, बुज़दिली तो मना करदा है, शिरक तो मना करदा है, बिदात तो मना करदा है। अल्लाह दा कुरान हक दी दावत देंदा है, अल्लाह दा कुरान सच दी दावत देंदा है, अल्लाह दा कुरान पाक दामनी दी दावत देंदा है। अर्श वाले दा कुरान हौज़े कौसर वल बुलांदा है, अर्श वाले दी जन्नत वल बुलांदा है। अल्लाह इन्हां सारियां नूं जन्नती बना दे। कुरान सुनिया ना जिन्हां ने ते कहण लगे असीं अज तो बाद शिरक नहीं करना। जेड़ा कुरान पाक पढ़दा है और कुरान पाक नूं सुनदा है वो शिरक दे नेड़े नहीं जांदा, वो तौहीद अपनांदा है। सिंधी विच बोल या पंजाबी विच बोल, पश्तो विच बोल या दवाबी विच बोल, हिंदी विच बोल या बंगाली विच बोल, चीनी या मलाई पुर्तगाली विच बोल, बोल अंग्रेजी भावें फारसी च बोल, उर्दू सराकिया बनारसी च बोल, सारे आंधी अल्लाह ही। सुनो रहमानिया मस्जिद वालियो, सियालकोट वालियो, सारे आंधी अल्लाह ही पुकार सुनदा, वारो वारी नहीं हो इको वार सुनदा। ओ कहंदा नहीं हो ठहर जाओ सियालकोट वालियो, तुसी पहला बोलो चनियोट वालियो। ओ कहंदा नहीं हो ठहर जाओ शाहकोट वालियो, तुसी पहला बोलो शोरकोट वालियो। ओ कहंदा नहीं हो ठहर जाओ कसूर वालियो, तुसी पहला बोलो पसरूर वालियो। खाकी नारी चुप बोलो नूर
वालिओ, ना आखे नेड़े आजो दूर वालिओ, ना लैन ना की तार ना तू तकरार, ना वेला मखसूस ना मंगल ऐतवार, ओनू जदों भी पुकारो, ओनू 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 जदों भी पुकारो, ओ पुकार सुनदा, सत्तार ते गफ्फार ओ जब्बार सुनदा। सारे मिल के आखो सुभान अल्लाह। एक बारी फिर आखो, एक बारी फिर आखो। मैं जड़ा वाले इलाके तकरीर करने गया तो उथे ना एक शरारती जिहा बंदा उन्हें पिंडा में जनाब फोन कर दिता, मौलवी मंजूर दी तकरीर सुनन वास्ते ना आया जे। मेरी बारी आई ना रात को तकरीर दी, मैं आख्या चवड़ा बड़ियां मारियां नहीं होए खच्चे, बड़ियां खच्चां वड्डियां नहीं होए खच्चे, पर तू बंदियां नूं ते डक लिया है। अगर तेरे च जुरत ऐसी ते आसमान दे फरिश्तियां नूं भी डक लैंदा जेड़े मंजूर कोलों कुरान सुनन आए ने। कुरान चमकदा रहेगा, कहो इंशाअल्लाह। नबी पाक दा फरमान दमकदा रहेगा, कहो इंशाअल्लाह। मुझे अल्लामा शहीद के अल्फाज याद आए। चलिए अपना जलसा हुआ मुल्तान में और चंद मौलवी डीसी के पास चले गए। ihsan इलाही ज़हीर का खिताब नहीं होना चाहिए, ihsan इलाही ज़हीर की तकरीर नहीं होनी चाहिए, ihsan इलाही ज़हीर के जलसे को रोकना चाहिए, ihsan इलाही ज़हीर को मुल्तान में दाखिल नहीं होने देना चाहिए। अल्लामा शहीद ने जब वहाँ खिताब फरमाया तो उन्होंने क्या लफ्ज़ बोला था, आज मैं वो सियालकोट मस्जिद रहमानिया में आपको सुनाना चाहता हूँ। फरमाने लगे, अगर मेरा जलसा मुल्तान की इंतज़ामिया आम खास बाग में नहीं होने देगी तो मैं डीसी के घर के सामने जलसा करूँगा। असी तो ihsan इलाही ज़हीर शहीद रहमतुल्लाह अलैह दे वर्कर हाँ। साडा ते कोई जलसा रोके ना तो असी उन्हों की बैठक अगे जाके हक का ऐलान सच का करांगे ताकि उन्होंने कन्ना च हक की आवाज़ चली जाए और हदीस पाक की आवाज़ चली जाए। काबा दे रब की कसम है, कुरान और सुन्नत की आवाज़ नूं कोई दबा नहीं सकता। और मैं ये बात कहना चाहना, अगर किसी ने कुरान और सुन्नत के मामले के अंदर राई के दाने बराबर चूं चरा शू शां ऊ आ गू गा करन की कोशिश की थी, मैं इट दा जवाब पत्थर दे नाल देंगा। कुरान चमकदा रहेगा, मुहम्मद दा नाम दमकदा रहेगा। अच्छा मैं एक आज माशाअल्लाह मैं तो एक गल ना एक सुना दिया, मेरे दिल च गल एक आई है, वो सुन लो, हो सकता है फिर सुनाने का वक्त ना मिले तो मैं तो सुना दिया। ये किस्मत वाले का शहर है, ये उसका शहर है जो गैरत वाला था और किस्मत वाला था और इल्म वाला था और जुरत वाला था और हौसले वाला था और साबर था और बहादुर था। आगे सुनो, जो जुर्रत वाला था, जो हिम्मत वाला था, जो जमीयत अहले हदीस पाकिस्तान का नाज़्म आला था। जब तक सूरज चांद रहेगा पंजाब मौलाना मंसूर अहमद साहब। और मेरे दोस्तों, मैं जी तुहानू पाक पैगंबर अलैहिस्सलाम दा फरमान पाक सुना रहा हाँ, सुनो ज़रा। मेरी सरकार सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इस कुरान पाक दे बारे फरमाया। पाक पैगंबर अलैहिस्सलाम दी ज़ात पाक फरमाते ने लोगों, एक ऐसा प्यारा कलाम, कैसा प्यारा कलाम है। नबी अलैहिस्सलाम दी ज़ात पाक ने फरमाया, आप फरमाते ने लोगों, जिस तरह लोहे नूं जंग लग जाता है, इसे तरह दिलां नूं जंग लग जाता है। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम दी ज़ात को पूछा गया, अल्लाह दे पाक पैगंबर मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोनियो
किस तरह दिलां दा संग उतरेगा। पाक पैगंबर अलैहिस्सलाम दी ज़ात पाक बोले, नबी अलैहिस्सलाम ने लब मुबारक खोले, पाक पैगंबर अलैहिस्सलाम ने मोती रोले। आपने फरमाया कसरत दे नाल मौत नू याद करया करो और कसरत दे नाल रब दे कुरान दी तिलावत करया करो। मेरे मुस्तफ़ा अलैहिस्सलातु वस्सलाम खुद भी कुरान पाक बड़ी कुरान पाक दी तिलावत फरमांदे। वो समा लियाओ ना ज़रा अखां दे सामने लियाओ। हाँ समा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम या अय्युहल मुज़म्मिल कुमिल लैला इल्ला कलीला निस्फ़हु अव इंक़ुस मिन्हु कलीला औ ज़िद अलैहि वरत्तिलिल कुरान तरतीला। किस मुस्तफ़ा अलैहिस्सलाम दी बात कर रहे हैं, सुनिया जरा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम या अय्युहल मुद्दस्सिर कुम फांज़िर व रब्बका फकब्बिर व सियाबका फतहिर व रुज्ज़ फहजुर वला तमनुन तस्तक्सिर वलिरब्बिका फस्बिर फ़इज़ा नुकिरा फिन्नाक़ूर। एक बारी फिर आखो, एक बारी फिर आखो। मेरे मुस्तफ़ा अलैहिस्सलाम दी ज़ात पाक दा कुरान पाक पढ़ना, सोने दा कुरान पाक दी तिलावत करना। एक सहाबी फरमाते ने नबी अलैहिस्सलाम दे मगर मैं इशा दी नमाज पढ़ी। इशा दी नमाज पाक पैगंबर अलैहिस्सलाम दे पीछे पढ़ी। आपने सूरतुल फातिहा पढ़न तो बाद बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वत्तीन वज़्ज़ैतून वतूर सीनीन वहाज़ल बलदिल अमीन लक़द खलक़नल इंसान फ़ी अहसन तक़वीम। फरमाते ने मैं नबी अलैहिस्सलाम तो वध के किसी दी प्यारी आवाज़ नहीं सी सुनी जितनी प्यारी आवाज़ पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी सोहनी आवाज़, पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी आला आवाज़, पाक पैगंबर अलैहिस्सलाम दी मिठी आवाज़, पाक पैगंबर अलैहिस्सलाम दी और दिलां नूं मोह लैण वाली आवाज़, नबी सुल्तान दी दिलां में पैवस्त हो जाण वाली आवाज़, पाक पैगंबर अलैहिस्सलाम दी रिक्कत आमेज़ आवाज़, पाक पैगंबर अलैहिस्सलाम दी और करोड़ा अरबां नूं अपना मुरीद बना लैण वाली आवाज़ मुहम्मद पाक दी। मिल के पढ़ लो, मिल के पढ़ो सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम। इस वास्ते मेरे दोस्तों बात बड़ी सुनने वाली जे सैयदुल अंबिया अलैहिस्सलातु वस्सलाम वो कैसा समा होएगा जो नबी अलैहिस्सलाम कुरान पाक पढ़ते होंगे, कुरान पाक दी तिलावत करते होंगे। और काफरा ने देखो लफ्ज़ कैसे बोले। काफरा जदों गल की थी है चवल मारी है, काफरा जदों भी कोई गल की थी है खच वड्डी है, और जदों भी काफरा कोई गल की थी है गलत मनसूबा बनाया। काफरा जदों भी कोई प्रोपेगेंडा कीता है बड़ी सलील और बड़ी कमीनी हरकत की थी है। कुरान पाक ने उन्होंने हरकत बयान फरमाई है। रब्बे कायनात फरमाते ने वकाल लज़ीना कफरू ला तस्माऊ लिहाज़ल कुरान वल्गौ फीहि लअल्लकुम तग़लिबून। कुरान जदों मुहम्मद पढ़े तो रौला पा दिया करो। रब ने फरमाया मैं दसना ये चाहना रब ने की फरमाया। रब फरमाते ने तुहाडा तरीका सही नहीं, मैं दसा रब हो के दसा केड़ा सही तरीका है। वइज़ा कुरिअल कुरान, अजे भी आवाज़ नहीं आई, मिल के सारे कहो
اللہ کریم دا فیصلہ وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ جدوں قرآن پڑھیا جائے فجر ویلے، ظہر ویلے، عصر ویلے، مغرب ویلے، عشاء ویلے، مسجد دے اندر، چوک دے اندر، فرمایا مدرسے دے اندر، گلی دے اندر، محلے دے اندر، دکان دے اندر، مکان دے اندر، میدان دے اندر روڑا نہ پایا کرو۔ کی مطلب؟ فرمایا روکیا نہ کرو بلکہ سنیا کرو۔ جدوں تسی سنو گے اسی رحمتاں دے دروازے کھول دیاں گے۔ مل کے آکھو سبحان اللہ۔ خوش ہو جاؤ، خوش ہو جاؤ۔ اسی قرآن پاک دے جلسے ڈکن والے نہیں، اسی حدیث پاک دے جلسے روکن والے نہیں، اسی جلسے کرن والے ہاں، اسی قرآن سنان والے ہاں، نبی علیہ السلام دا شان سنان والے ہاں، پاک پیغمبر علیہ السلام دی عظمت سنان والے ہاں، صحابہ دی عظمت دے پرچم بلند کرن والے ہاں۔ ان اللہ اشترا من المؤمنین انفسہم واموالہم بان لہم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن۔ میں پھر تانوں ترجمہ سناواں، تہاڈا ایمان ود جائے، ایمان ود جائے قرآن سن کے، ایمان ود جاندا ہے۔ میں تانوں ترجمہ سناواں، ترجمہ سن کے ایمان تازہ ہو جائے۔ کیوں؟ قرآن سن کے ایمان ود جاندا ہے، ترجمہ سنو ایمان تازہ ہو جائے۔ صحابہ دتیاں نے جانا، صدقے جاواں جنہاں قرآن پاک تو جانا واریاں، صحابہ دتیاں نے جانا، نالے مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ ایک باری پھر آکھو، اچھی آواز نال آکھو۔ آج جڑا گناہگار تواڈے سامنے کھلوتا ہے نا، اسلام آباد میں تقریر کرنے واسطے گیا، مشرف دا دور سی، انہاں کہا اجازت نہیں، جلسہ نہیں کرن دینا۔ میں کہا جاؤ انہوں پوچھ کے آؤ مشرف دی امی نال نکاح کنے پڑھیا سی او دے ابے دا، اگر وہ کہہ دے بھئی مولوی تو علاوہ کسی نے پڑھیا ہے، پھر میں واپس چلا جا۔ سبحان اللہ۔ عمران خان نہیں روک سکدا، نواز شہباز نہیں روک سکدا، وڈے تو وڈا پہلوان نہیں روک سکدا، وڈے تو وڈا جاگیردار نہیں روک سکدا۔ میں کعبے دے رب دی قسم اٹھا کے کہنا واں، اے دی تلاوت رحمان نے کرانی ہے، اے دی عظمت دا اعلان کائنات دے شہنشاہ نے کروانا ہے۔ اینو جہان نہیں روک سکدا، کوئی پہلوان نہیں روک سکدا، انشاءاللہ۔ اے پڑھیا جائے گا، مل کے کہو انشاءاللہ۔ تو انہوں ایتھے قرآن پاک دی اے سناواں، مزید تہاڈا جناب ایمان تازہ ہو جائے۔ گل سن والی جے، اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ فرمایا اے قرآن اساں نازل فرمایا، ایدی حفاظت اسی کران گے، اسی قرآن نو نازل کرن والے ہاں، حفاظت بھی اسی کران گے، اسی قرآن دے راکھے ہاں، ساڈا کلام ہے، اسی حفاظت کران گے، اے کلام ساڈا ہے، حفاظت اسی کران گے، سونا نبی ساڈا ہے، عزت اسی عطا کران گے، نبیاں دی جماعت ساڈی ہے، عزت اسی عطا کران گے، صحابہ دی جماعت اولائکا حزب اللہ۔ اللہ فرماندے نے میرے محمد سونیا اے تہاڈی جماعت ہی نہیں ہے تے اللہ دی جماعت ہے۔ صحابہ دتیاں نے جانا، اچھی کہو میرے مصطفیٰ علیہ السلام دے یار، صحابہ دتیاں نے جانا، نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، کوڑیاں تے لیٹ کے او ہولی نیچے بولیا، کیسے سانو کنے کیسے کیسے کنے سانو حوصلے
بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے ایک گل کافراں نوں بھلیکھا ہے پتہ کی کافراں نوں بھلیکھا ہے مسلمان سو گئے نے مگر میں انہوں نے ایک پیغام دینا چاہنا وا انہوں نے ایک پیغام دینا چاہنا وا مجھ سے میرے ہونے کی پہچان نہیں لے سکتے ہو ساڈی پہچان سن لو اسی مسلمان ہاں پاک پیغمبر علیہ السلام دے غلام ہاں اسی قرآن و حدیث دے پابند ہاں اسی خوش نصیب تے بخت بلند ہاں اسی محمد پاک دے غلام ہاں اسی مالک دے در تے بیٹھے ہاں رحمان دے مہمان پھر آکھو اچھی آکھو مجھ سے میرے اے سویڈن دا پادری بے ایمان لانتی میں انہوں پیغام دینا چاہنا مجھ سے میرے ہونے کی پہچان نہیں لے سکتے ہو جب تک رب نہ چاہے میری جان نہیں لے سکتے ہو جب تک رب نہ چاہے میری جان نہیں لے سکتے ہو ادھر ادھر کی باتیں کر کے الزام تو دے سکتے ہو لیکن تم مجھ سے میرا ایمان نہیں لے سکتے ہو لیکن تم مجھ سے رب کا قرآن نہیں لے سکتے ہو اور بزدلو لیکن تم مجھ سے مشن احسان نہیں لے سکتے ہو اور انشاءاللہ جب تک میں کیے جب تک میں کھائے جب تک زمین ہے جب تک زمائے جب تک ارض و سما دا نظام قائم تے دائم رہے گا گلستانہ چ گل نے چمنستانہ پھل نے بلبلا چکھ دیا نے کلیاں مہک دیا نے میرے دوستو انشاءاللہ قرآن دی آواز گونج دی رہے گی محمد دے فرمان دی صدا بلند ہوندی رہے گی سارے مل کے آکھو انشاءاللہ اچھا ایک گل کافرہ نے اور کی تھی پتہ کیڑی وَقَالُوا لَوْلَا نُزِّلَ هَذَا الْقُرْآنُ عَلَىٰ رَجُلٍ مِّنَ الْقَرْيَتَيْنِ عَظِيمٍ مکہ بہت بڑی بستی ہے طائف بہت بڑی بستی ہے انہاں دونوں بستیاں وچوں رب کسے وڈے بندے تے قرآن نازل کردہ جھڑا برادری والا جھڑا جناب بڑا لمبا چوڑا خاندان جدے پتر بہت زیادہ بھرا بہت زیادہ اور جدے رشتہ داری بہت زیادہ محمد کہندہ ہے اے یتیم کہندہ میرے تے قرآن نازل ہویا ہے اور رحمان دا فیصلہ سنیا جی اللہ پتہ کی فرماندے نے اور میں دنیا دین لگیا کدی کسے کو نہیں پوچھیا ڈالر میں اپنی مرضی نال دینا ریال میں اپنی مرضی نال دینا درہم و دینار اپنی مرضی نال دینا اولاد اپنی مرضی دے نال دینا عزت تے غیرت اپنی مرضی دے نال دینا جرت تے وقار اپنی مرضی نال دینا محبت تے پیار اپنی مرضی نال دینا عزت تے عظمت شان تے مرتبہ اپنی مرضی دے نال دینا تے قرآن میں تواڈے کولوں پوچھ کے دینا سی کہ کنوں دیاں میں ساری کائنات وچوں قرآن نازل کرن واسطے پسند فرمایا تے سونے محمد نو پسند فرمایا آکھو حضرہ مل کے صلی اللہ پھر آکھو پھر جنہوں اللہ پسند کرے میں صدقے جاؤں جنہوں مالک پسند حافظ صاحب ہاں ایدی اشاعت واسطے بھی ویکھو حضرت حافظ صاحب ساڑھے استاد محترم ساڑھی جند جان ساڑھے خصوصی مہمان منظور انہاں دا تابعدار ان بڑا نکتہ بیان کیتا ہے اینو بیان اس قرآن نو تے حدیث پاک نو تے قرآن پاک نو بیان کرن واسطے بھی اسی ہی پسند کرنے جنوں کریے سبحان اللہ کہو ایک باری پھر آکھو پھر گل تو سناواں
بسم اللہ الرحمن الرحیم الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک سانو دسیا سانو دسیا زمین آسماناں نے سونے نبی دیاں اچیاں شاناں نے سیال کوٹ والے مسجد رحمانیہ گونج جائے آکھو سبحان اللہ اجے بھی جڑا نہ بولے اللہ کر کے دے موبائل دی سم بند ہو جائے سارے مل کے بولیا کرو سبحان اللہ اچھی آکھو حافظ صاحب گل سن والی جے سانو دسیا سانو دسیا زمین آسماناں نے سونے نبی دیاں اچیاں شاناں نے رب نے سونے نو آخر تے کلایا ہے اور نبی نہ کوئی بنایا ہے من لیا یارو سب مسلماناں نے سونے نبی دیاں اچیاں سونے نبی دیاں اچیاں شاناں نے ساڈا پیر سب تو نرالا ہے سونا کالی کملی والا ہے گواہی دے رہیاں 5 اذاناں نے سونے نبی دیاں اچیاں مل کے ایمانداری نال سونے نبی دیاں اچیاں شاناں نے سونا مکہ شہر نرالا ہے پیدا ہویا جتھے کملی والا ہے اتھوں نکلن سونے دیاں کاناں نے سونے نبی دیاں اچیاں شاناں نے تے گل سن والی جے سونا پیارا شہر مدینہ ہے رحمتاں برکتاں والا خزینہ ہے چھاواں کیتیاں باجوہ صاحب چھاواں کیتیاں دروداں سلاماں نے سونے نبی دیاں اچیاں شاناں نے علامہ شہید رحمت اللہ علیہ سیال کوٹ شہر دے اندر علامہ شہید رحمت اللہ علیہ یاد آئے گلی ہوندی مدینے دی ٹورن داتا مزا ہوندا باغ ہوندے کھجوراں دے پھرن داتا مزا ہوندا پھر بولو ذرا مل کے بولو آ چھوٹیاں مشیناں بول دیاں نے وڈیاں مشیناں بولو موت کولوں میں نہیں ڈردا موت ایک دن آنی ہے قبر ہوندی بکی اندر مرن داتا مزا ہوندا اللہ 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 میرے دوستو سنو ذرا مالک دا فیصلہ سنو رب نے فرمایا میں اپنے سونے تے قرآن نازل فرما تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا آخری گل سناواں پھر تواڈے کول اجازت چاہواں تے انشاءاللہ پھر اللہ لے آئے گا حضور دا جواب نہیں جواب رہن دے پھر آکھو ذرا مل کے بولیں ذرا زور سے بولیں اصل میں آپ بولتے ہو اس مولوی کی تقریر پہ بولتے ہیں جو یہ کہتا ہے میں ابھی انگلینڈ سے آ رہا ہوں پھر آپ بولتے ہیں نہیں ہم تو شیخو پورہ سے آ رہا ہے بولیا کرو توجہ فرمانا ذرا گل بڑی سن والی جے پاک پیغمبر علیہ السلام دی بات کر رہے ہیں نبی علیہ السلام دی حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے نبی جی دا جواب نہیں جواب رہن دے سننا توجہ فرمانا میں صدقے جاواں قربان جاواں سنیا جے ذرا علی المرتضیٰ
सानू जान नालों प्यारे ने हसनो हुसैन सोने अखियां दे तारे ने हसनैन करीमैन साडी अखियां दे तारे ने जन्नती नवाब ने नवाब रहन दे जन्नती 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 नवाब। ये मेरा एक यार है इब्राहिम, उन्हें बलोचिस्तान दे अंदर सानू समुंदर दी सैर करवाई। उथे जनाब बिलाल ओड ने मैनू ये शेर एक लिख के दिता। रब ने मेरे को 3-4 होर बनवा दी तो भी मैं तुहानू सुनाना चाहना। चंबा ते चंबेली होर फुल बेशुमार ने थाओ थाई सबना दे सोने महकार ने पर सोने नबी पाक नू गुलाब रहन दे। एक बारी फिर आखो सुबहान अल्लाह, एक बारी फिर कहो कुजा लंतरानी कुजा शान असरा कुजा दस्ते ऐमन कुजा नूरे अदना कुजा तूरे सीना कुजा फलके आला कुजा सैर अहमद कुजा सैर मूसा। यहाँ चरख नीली है दरिया नहीं है अता में सखा में नेम में करम में गुलिस्ता में सहरा में जन्नत में यम में कलीसा में आतश कदा में हरम में ज़मीं पे फलक पे अरब में अजम में कहाँ आपका बोल बाला नहीं है सोने नबी पाक नू गुलाब रहन दे। मेरे दोस्तों तड़प जाओ जदों दा कुरान पाक नू दिल विच वसाया है हदीसे मुस्तफा ना हदीसे मुस्तफा उते अमल कमाया है। छोड़ परां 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 छोड़ परां होर कोई किताब रहन दे। इस तो अगली बात सुने जे तड़प जाओ सियाल कोट वाले गौर करे जे ध्यान करे जे माशर ते दिन जदों महशर ते दिन जदों धुप ने सताना है सोने नबी पाक सानू सीने नाल लाना है। ते की कहना अल्लाह नू अल्लाह जी एने मेरे उम्मती हिसाब रहन दे एने मेरे उम्मती हिसाब रहन दे। गल सुनिया जरा रहमानिया मस्जिद वालिया मंसूर नू बुलाया है आप नहीं आया रहमान ने कलाया है। आप नहीं आया रहमान ने कलाया है छड़ मंजूर हुण खिताब रहन दे। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वलाक़िबतुल लिल मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला रसूलिल करीम अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। या अल्लाह इस मस्जिद नू मजीद आबाद फरमा। अल्लाह मस्जिद दी इंतज़ामिया नू होर दीन दा खादिम बना। मौलाना आबिद सलमान रोपड़ी साहब दी अल्लाह ज़ुबान च होर तासीर पैदा फरमा। अल्लाहुम्मा आइज़ना फ़िद दुनिया वल आखिरा वला तुज़िल्लना फ़िद दुनिया वल आखिरा अंत वलियुना फ़िद दुनिया वल आखिरा तवफ़्फ़ना मुस्लिमीना व अलहिक़ना बिस्सालिहीन। सुबहान रब्बिका रब्बिल इज़्ज़ा अम्मा यसिफ़ून व सलामुन अलल मुरसलीन। इंशाअल्लाह घड़ी का हुण मैनू पूरा गवेड़ नहीं वो मैं इत्थे सुना गया हाँ जो मैं एहतिकाफ किया है। तो मेरे बुजुर्गों का की नाम है हाजी उस्मान साहब चूँकि काबिल इज्जत काबिल एहतराम पुराने साढ़े मेहरबान ने तो तुसी फिक्र ना करो। कोई महीना डेढ़ लंघ लैन दो मैं उमरे ते चलिया उतों आके ना आप फिर घड़ी का भी सूत्र ला लवांगे। अस्सलाम वालेकुम।